سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا پڑھ تو اللہ دا قرآن نال مدنی دا فرمان پڑھ تو اللہ دا قرآن نال مدنی دا فرمان جس دا شاہد اج تئیں دیکھو ہے قرآن صحابہ دا اعلی شان صحابہ دا سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا کالے سڑ سڑ کے مر جو بھی کر سکتے تو کر کالے سڑ سڑ کے مر جو بھی کر سکتے تو کر کچھ بھی کر نہیں سکتا تو ہے جو نقصان صحابہ دا اعلی شان صحابہ دا سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا قوم کر بیدار گئے اپنا سب کچھ وار گئے قوم کر بیدار گئے اپنا سب کچھ وار گئے جنگ دے جنگ بھی آن سکھایا ہے عنوان صحابہ دا اعلی شان صحابہ دا سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا کر گئے وفا او سیدے نال دیندے رہسن لوگ مثال کر گئے وفا او سیدے نال دیندے رہسن لوگ مثال ہے استاد تیرا پر پیارا سیدی شان صحابہ دا اعلی شان صحابہ دا سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا کون پڑھیا ہم سفر واقعہ ہجرت یاد کر کون پڑھیا ہم سفر واقعہ ہجرت یاد کر سونا اے صدیق اکبر ہے سلطان صحابہ دا اعلی شان صحابہ دا سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا تو عثمانی دگل ہنگیا سیاہ نسل سن تو سلطانی دگل ہنگیا سیاہ نسل جنت ویسے پڑھ تو نوکر ہر ہر آن صحابہ دا اعلی شان صحابہ دا سیدی ساری امت تے بہو احسان صحابہ دا اعلی شان صحابہ دا تولی نا تاریخ دے اندر تو ایمان صحابہ دا اعلی شان صحابہ دا